السلام علیکم، کی حال نیں سوہنیو؟ ٹھیک او؟ امید کردا کہ تسیں سارے خیر خیریت نال ہووو گے۔ لو جی، اج صبح صبح دا تے نہیں، دوپہر the time ہو گیا۔ اٹھیا میں صبح دا ہویا، اجے تک ستا نہیں صحیح طریقے نال۔ سحری توں بعد کوئی 2 گھنٹے بڑی مشکل نال ستا ہاں۔ اٹھ کے میں ولاگ ایڈٹ کیتا اے۔ ولاگ ایڈٹ کرن توں بعد جس ٹائم میں ولاگ نوں جی کمپلیٹ ایڈٹ ہو گیا تے کی ہویا جی کہ میں جیہڑے شارٹ کلپ سی میں اپنے ڈیلیٹ کیتے تے ڈیلیٹ کرن دے بعد جیہڑا نا میں غلطی نال ولاگ وی سارے دا سارا ڈیلیٹ کر بیٹھا، جیہڑا میں اج اپلوڈ کرنا سی۔ اس توں بعد مینوں کیہڑی تپ چڑھی اینی زیادہ تے میں ریکوری دی بڑی کوشش کیتی۔ کوئی 3 گھنٹے میں ریکوری تے لائے، لیکن مینوں ریکوری نہیں ہو پائی۔ فیر اس توں بعد ہن میں اس ولاگ توں معذرت کیتی تے میں اک نواں ولاگ دوبارہ ایڈٹ کیتا، جیہڑا کہ میں کل بنایا سی۔ تے پہلا روزہ اے تے روزہ اچھا جا رہیا تے روزے دے نال نال پہلے روزے دا مینوں ثواب وی ملدا پیا۔ تے بس دن شروعات روزے دے نال نال ماڑی نہیں کہہ سکدے، لیکن ایہہ اے کہ جو لکھیا ہویا اوہ ہو کے رہنا۔ لیکن صبح صبح جیہڑا نا کم بڑا خراب ہو گیا میرا۔ میں اینی مشکل نال جیہڑا ولاگ ریکارڈ کیتا سی اور اس ولاگ دے اُتے میں کافی زیادہ پریکٹس we کیتی سی تے بانہہ تھکا تھکا کے تے میں شارٹ شارٹ کلپ لے کے صبح توں شام تک کافی زیادہ کھپیا سی تے میں کوئی 4 گھنٹے لا کے اوہنوں ایڈٹ وی کیتا سی۔ کوئی میں 2 دن لائے اس ولاگ تے، تے اوہ 2 منٹ دے اندر انج کر کے اڈیا۔ تے والدہ وی میری اج بڑی نا بےبے چپ چپ بیٹھی اے۔ تے بےبے نوں اج نہ بےبے نے میرے نال کوئی ٹک ٹاک بنائی اے۔ عوام ساری ساری انتظار کر رہی اے کہ جی بےبے آئے گی، بےبے آئے گی، ٹھیک اے۔ تے ماں جی جیہڑی اے ٹک ٹاک we کوئی نہیں بنائی اج، تے منہ وی تھلے نوں سٹی بیٹھے نیں۔ ہن بےبے دا حال جیہڑا نا بےبے دی زبانی پچھدے آں۔ ہاں جی بےبے جی، کی رولا کی اج؟ تسیں مینوں دسیا نہیں، کی مسئلہ کی اے اج؟ بڑے اپسیٹ اپسیٹ جیہے بیٹھے جے۔ کوئی مسئلہ وی نہیں پتر، شکر اے اللہ تعالیٰ دا، الحمدللہ۔ بس ایویں ای دل چ چنگیاں ماڑیاں آ جاندیاں نیں انسان نوں۔ پہلا روزہ اے، پہلے روزے والے دن تے چنگا چنگا کڈھنا چاہیدا دن۔ میں تہانوں دسدا کی رولا اے، ٹھیک اے۔ اسیں ٹک ٹاک دے اُتے نویں نویں آئے آں، سوشل میڈیا دے اُتے، ٹھیک اے، تھوڑی جیہی ویڈیوز بنائی اے، لیکن ایہہ اے کہ جو تسیں دوستاں نے، بھیناں بھراواں نے جو پیار محبت دکھائی اے، ٹھیک اے، اوہدا بہت زیادہ شکریہ۔ لیکن اوہ کچھ لوک وچ جیہڑے نا، اوہ آ کے جیہڑا ڈی موٹیویٹ والا کنسیپٹ پیدا کردے نیں نا، آ کے کوئی بیڈ کمنٹ کردے نیں، ٹھیک اے۔ اوہ جدوں اک بندہ اک چیز نال یوزڈ ٹو ہو جاندا نا، اس توں بعد بندے نوں اوہ چیزاں اینیاں زیادہ نا ڈسٹرب نہیں کردیاں۔ اوہ جیہڑے کمنٹ کوئی کوئی اک بیڈ کمنٹ جس ٹائم کتے نظر دے اگے آ جاندا اے، اس چیز توں فیر بندہ اپسیٹ ہو جاندا اے۔ تے بےبے نے سویر دا کہیا جی میں نہیں بناؤنی پتر ٹک ٹاک ٹک ٹاک کوئی وی، ٹھیک اے۔ لے یار میں بھن دینی ہر شے۔ بےبے نے بھانڈے چک کے دیچکی ادھر ماری، کوئی اودھر ماریا سوس پین۔ میں 3 گھنٹے لا کے پہلے بھانڈے اکٹھے کیتے نیں تے ہن جا کے بےبے نوں پھڑی بےبے۔ نہیں، مینوں ایہہ پریشانی کوئی نہیں، اللہ بھلا کرے۔ لوک فضول بولدے ای نیں، جنہاں نوں ساڑ پھوکنا اوہناں نے پھوک ای لینا اے۔ چلو کوئی نہیں، دفع مارو۔ باقی جیہڑا اے کل دے میرے کم بڑے پینڈنگ پئے ہوئے نیں تے تسیں اٹھو ٹائمو ٹائمی۔ اج بےبے نوں اسیں پالشاں پولشاں کرا کے اے رنگین کر دینا اے۔ بےبے دی اج کلین شیو کرا دینی اے، مچھ داڑھی لوا دینی اے اج۔ اج تینوں پارلر لے کے جانا ایسے خوشی چ، میں کہندا فریش کرا دینا، فریش۔ نہیں، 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 تسیں اٹھو، 2 منٹ تہاڈے کول نیں۔ نیک کم کرن دی ضرورت اے۔ نہیں، نہیں، نیک کم وی اج کر دینا۔ اوہ کل بارش آ گئی جناب، کل بارش آ گئی، بارش دی وجہ توں میں نہیں جا سکیا، ٹھیک اے۔ اج میں بابے دے گھرے راشن وی دے کے آواں گا، میں سارا کچھ کر کے آواں گا اج دا دن۔ مینوں ہور کوئی وی ٹینشن، نہ کوئی پریشانی، جو کوئی کہندا کہی جاوے، میں تاں صرف اللہ تعالیٰ میں تہانوں، ہاں ٹھیک اے، میں تہانوں نال لے کے جانا۔ اللہ تعالیٰ ہر نوں بخشے۔ تہانوں نال لے کے جانا، تہانوں پہلے میں چھڈنا پارلر، ٹھیک اے؟ تہانوں پارلر چھڈنا اے، اج تہاڈے جیہڑا نا مینی پیڈی کرا دینی اے، ٹھیک اے، تے تہاڈے فیشل کرا دینا اے تے اوہ میں کہنا وال وی ڈائی کرا دینے نیں اج۔ بےبے جیہڑی نا رنگینو رنگین کرا دینی اے۔ سندا پیا پتر دیاں گلاں۔ ہن مینوں میک اپ کراؤن۔ رمضان دی خوشی چ، رمضان دی خوشی چ بےبے نوں دے دینی میگا آفر، ٹھیک اے؟ میگا آفر دے وچ مینی پیڈی تے فیشل تے ہائیڈرا فیشل تے والاں نوں ڈائی شائی تے میں کہنا نیل پالشاں تے ہر شے۔ ایہہ تیرے جیہڑے نا کڑے وی چینج کر کے تینوں اج نویں کڑے وی لے دینے نیں۔ با اٹھو، منٹ مارو۔ توں ایہہ چینج نہیں میں کردی، ایہی ٹھیک نیں۔ چلو اٹھو، اٹھو فیر، منٹ مارو، منٹ مارو، اٹھو۔ اللہ تعالیٰ سب نوں۔ اٹھو، اٹھو۔ اوہ بابے نوں وی راشن دے کے آؤنا، اوہ تہانوں نال لے کے جانا اے، ٹھیک اے؟ تہاڈے ہتھیں دوا کے آؤنا۔ اٹھو، اٹھو، منٹ مارو۔ مہربانی کرے سارے۔ چلو جی، ہن اک واری بےبے دا کوئی میں کہنا کوئی لالی پوپی کرائی ہے، اے ٹن من کرا کے بےبے نوں ٹشن مشن کرا کے تے اس توں بعد فیر تہانوں ملدے انشاءاللہ۔ ایہہ وچاری کی کرے؟ ہائے۔ بےبے اک لما جیہا ساہ بھرے تے چھال مار کے اٹھ پئے منجے توں۔ بس بےبے لئی چنگا اے، انج کر کے بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، جی اے، جی اے۔ چلو ماں جی، اٹھو، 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 چلو، چلو، چلو۔ منٹ مارو، منٹ مارو، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چابی کتھے؟ چابی، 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 چابی۔ یار، بہت لیٹ کر دتا اگے تسیں۔ صبح دا تسیں کنا لیٹ کر دتا۔ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ چابی چک لئی میں۔ ٹھیک اے، منٹ مارو، آ جاؤ۔ چلو۔ اوئے لگ جا، لگ جا، لگ جا، لگ جا۔ آئے، باہر دے نظارے، آئے ہائے ہائے ہائے۔ میں جدوں جدوں آؤندا ایہہ نظارہ کل دا ویکھن ڈیا نا، مینوں غصہ چڑھی جاندا اے کہ کر کے کی گیا اے۔ کہندا بھائی گھرے بوتل ہیگی تے مینوں کوئی بوتل دے دے۔ میں کہندا باکس کتھے؟ باکس میرے مکے۔ کہندا بوتل نال گزارا کرو۔ میں کہیا واہ استاد واہ۔ 1 hour later. چلو جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایہہ کی مہمان آئے نیں؟ ہاں جی بھائی جان، ایہہ ویکھو ساڈے گھر ننھا منا مہمان آیا۔ ایہہ کتھوں مہمان آیا نیں اینا جیہا؟ ایہہ ویکھ لے، نکو جیہا لبھ گیا مہمان۔ اوئے۔ چیکو میکو۔ کیا نام ہے آپ کا؟ چیکی میکی لبھ گیا سانوں۔ ہائے کرو، ہائی فائی کرو۔ ہائے۔ اوئے، نام کیا ہے آپ کا؟ نام تو بتاؤ۔ نام کیا ہے؟ ایہہ تہاڈے نویں فالوور ملن آئے؟ ہاں؟ ایہہ تہاڈا تازہ سبسکرائبر آیا۔ ہاں جی۔ لو جی، ننھا جیہا سبسکرائبر جیہڑا نا، ساڈا پیارا جیہا مہمان ایہہ ساڈا آیا نا۔ پہلے روزے دی خوشی دے وچ نا افطاری کرن واسطے آیا۔ اللہ تعالیٰ نے اینا سوہنا مہمان ساڈے گھر گھلیا رحمتاں دے نال۔ کپڑے وی رنگ برنگے تے نال کرسی دے نال میچ کر کے پائے نیں، ہیں؟ ماہ رمضان دیاں۔ اوئے، اوئے، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بھالدا ہوندا، منہ نہیں آؤن ڈیا۔ آ جاؤ، آپ کو باہر لے کے چلوں۔ گندا بچہ۔ آ ویکھو، باہر نکل جانا۔ دادا نوں تنگ کیتی رکھنا ہر ویلے، ہے نا؟ Later. چلو جی، افطاری ہو گئی اے، نماز وغیرہ پڑھ کے فارغ ہو چکے آں۔ الحمدللہ جی، پہلا روزہ جیہڑا اے اوہ اچھے طریقے نال گزر گیا تے اللہ پاک دا بڑا بڑا شکر اے، احسان اے کہ سانوں اک ہور رمضان مبارک دا مہینہ ملیا، کہ سانوں روزے رکھن دی توفیق ملی اے۔ تے پہلا روزہ صحیح گزریا، بھکھ بڑی لگی اے کیونکہ اچانک جیہی روٹین چینج ہوئی اے۔ تے اس توں بعد ہویا کی کہ افطاری دے بالکل ٹائم دے قریب میں دہی لے کے آیا بازاروں، تے میں شاپر چوں دہی کڈھ رہیا سی تے اچانک میرے ذہن چوں نکلیا، میں انگلی زبان تے لان لگا سی جی، میں انگلی ایتھے کو کیتی اے تے اچانک میرے ذہن چ آیا، میں کہیا او تیری خیر۔ السلام علیکم۔ ماں جی نماز پڑھ رہے نیں تے چلو جی ہن کچھ کھا پی لئیے۔ پہلے تے افطاری جیہڑی نا اودھروں اجے اسیں سامان وغیرہ ہی بنائی جا رہے سی کہ اودھروں جیہڑا نا اذاناں شروع ہو گئیاں۔ ہن ماں جی نماز پڑھ لین، فیر اس توں بعد پڑھ لئیے، پڑھ لئیے، پڑھ لئیے۔ السلام علیکم۔ پہلا رمضان مبارک ہووے۔ خیر مبارک۔ خیر مبارک۔ پہلی افطاری چنگے طریقے نال لنگھ گئی؟ شکر اے اللہ تعالیٰ دا، الحمدللہ۔ ہن تسیں کوئی بچیاں نوں، کوئی بھین بھراواں نوں، کوئی ویراں نوں کوئی دعا دینی ہووے، کچھ دعا ایہہ اے کہ اللہ کوئی ٹپ دینی ہووے پہلے روزے دی۔ صحت دیوے، ساریاں نوں توفیق، ہمت دیوے روزے رکھن دی، تے آندے سال دے وی روزے ساڈے نصیب کرے۔ تے ایہہ دن وی اس طرح ہی جا رہے نیں کہ مہمان، کہ جیویں کوئی دنیا توں چلا جاندا، دوبارہ واپس نہیں آندا، تے ایہہ وی دن جیہڑا چلا جانا اے، واپس نہیں آنا۔ تے دعا کرنے آں اللہ تعالیٰ سب نوں زیادہ توں زیادہ، زیادہ توں زیادہ اللہ تعالیٰ کولوں معافی منگن دی توفیق دیوے، ہمت دیوے تے روزے رکھن دی، پنج وقت نماز پڑھن دی۔ تے ہور میں کچھ وی نہیں کہندی۔ اللہ حافظ۔ تے روزے رکھنے نیں بھائی نے، روزے رکھنے نیں۔ ایہہ نہیں ہووے کہ روزہ چھڈ دیو۔ بڑے بڑے لوکی نیں جیہڑے کہندے نیں کہ یار کچھ نہیں ہوندا، ٹھیک اے، کوئی چمچہ چمچہ دیو، اسیں پورا چیک کر لئیے۔ تے روزہ نہیں رکھدے۔ روزے نال یار کچھ وی نہیں ہوندا۔ کئی کہندے نیں کم کرنا اے، ٹھیک اے، تے روزے نال کم نہیں ہوندا۔ ایہہ بس۔ بھین بھرا بیمار نیں، جیہڑے بیمار نیں، اوہ کسے نوں اپنا ہدیہ دے کے اپنے روزے رکھا سکدا اے۔ ہاں جی، روزے رکھا سکدا اے بندہ، تے روزہ رکھو یار میرے بھراؤ، کوشش کرو روزہ رکھو۔ ایداں ہی بھلے بنائے آ، پتہ نہیں کیویں دے بنے نیں، ہن چیک کردے آں۔ ایہہ روزے بیماری توں بعد وی رکھ سکدا اے۔ ہاں، لیکن چلو جنہاں نوں نہیں رکھ سکدا بندہ، مجبوری ہوندی، کئیاں دی مشکلات ہوندیاں نیں، لیکن جیہڑا رکھ سکدا اے کوئی بھین بھرا، اوہ ضرور رکھے، ٹھیک اے۔ ایہہ ہن اجے تک میں تے دہیں بھلے چیک کوئی نہیں سی کیتے، تے چیک کردے آں ہن کیویں دے بنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بھاجڑ بھوجڑ پئی سی تے فیر کی چیک کرنا سی؟ آہ بازار والے نالوں چنگے آ کہ ماڑے؟ میں کہنا اڈے والے دہیں بھلے کڈھ دتے۔ تے گھر دی چیز تاں گھر دی ہوندی اے نا، فریش چیز نالے۔ اخیر ہو گئی۔ کھانے جے؟ آؤ۔ اوہ باہر والے تے نری لسی جیہی پا دیندے۔ آہ پھڑ، آہ کرو، انج کرنا، آہ میں چمچی پانا۔ اجے مینوں ٹائم ہی نہیں ملیا، نہیں تے میں جس طرح بنائے سی اوس طرح دسنے سی اپنیاں دھیاں نوں، اپنیاں بھیناں نوں تے اپنے پتراں نوں، ساریاں نوں دسنا سی کہ اپنیاں گھر والیاں نوں وی کہو کہ اس طرح دی ریسپی بناؤ، جیہڑی چیزاں، تازہ چیزاں دی گھر دے وچ، بازاروں نہ لینی پئے۔ میں پہلی دفعہ دہیں بھلے کھا رہیا گھر دے، جنہاں چ اسیں سارا کچھ کرش کر کے پایا۔ گنڈھا، اوہ وی رگڑ دتا اے، کھیرا اوہ وی رگڑ دتا، بند گوبھی اوہ وی کرش کرتی، ہر شے کرش کر کے پائی اے۔ اج تے پکوڑیاں چ آلو وی کرش کر کے پائے نیں۔ پکوڑے بڑے سوادی بنے سی۔ اک پکوڑیاں تے دوسرا ٹماٹر کٹ کے پایا اے، باقی چیزاں ساریاں۔ پکوڑے بڑے سوادی بنے سی، اوہ میں چیک کیتے سی، لیکن ایہہ میں چیک نہیں سی کیتے۔ بابا جی اخیر ہو گئی اے۔ اس توں بعد جی ہن پہلا روزہ الحمدللہ چنگا لنگھ گیا۔ انشاءاللہ تعالیٰ کل توں جیہڑی وی چیز بناواں گی نا، انشاءاللہ اپنے بھیناں بھراواں نوں، اپنے بچیاں نوں ضرور اوہ بنان دی ریسپی ضرور دساں گی، تہانوں اچھی لگے گی انشاءاللہ۔ میں تہانوں اک گل دساں، میری ماں دے ہتھ چ سواد بڑا جے۔ اک تے بکرا تے اک مرغا، کٹا اوہ کھاندی نہیں آپ، اس وجہ کہ جیہڑا اے نا، پکاندی نہیں تے لیکن اخیر کر دیندی اے۔ بیلی میرا اک یو کے چلا گیا تے اوہ جیہڑا نا ہجے تیجے کو دن میسج کردا اے کہ مینوں نا، کہے گا مینوں خالہ دے ہتھ دا جیہڑا نا کڑاہی بڑی مزیدار لگدی سی، ٹھیک اے، تے مینوں بڑی یاد آ رہی اے۔ میں کہیا حکم کر، تینوں پیک کر کے گھلا دینے آں۔ کہندا نہیں نہیں، اینی تکلیف نہیں دینی۔ باقی ہن دیو مینوں اجازت، ٹھیک اے۔ تے اگر ویڈیو اچھی لگی ہووے تے ویڈیو نوں لائک کرو، شیئر کرو، کمنٹ کرو تے دوستاں نال شیئر کرو، ہر پاسے پھیلا دیو یار، سپورٹ کرو ماڑی جیہی، محنت کر رہے آں یار تہاڈے واسطے، ٹھیک اے، کنٹینٹ بنا رہے آں۔ ہن کوئی سبسکرائب کرو، کوئی ویڈیو دے اتے واہ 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 کمنٹ کرو، کوئی پھپھو وی محنت کران گے، ہور کجھ نہیں کردے۔ تے میں مصلے تے بیٹھی تہاڈے واسطے بہتیاں بہتیاں دعاواں کرنی آں۔ تے میرے واسطے سوہنے سوہنے لائک کرو، سوہنے سوہنے کمنٹ کرو، ایہنوں فالو کرو تے اوہ مینوں نہیں آندا سبسکرائب، اوہ وی کرو۔ ہاں، سارا کجھ کر دیو، ٹھیک اے جی۔ ہن دیو اجازت، کل نوں ملدے آں فیر۔ اللہ حافظ، لو you ہو گیا، لو you.